مجمع ہے تے لائٹ تے نظر نہیں آن دین دی مجمع نو سیٹ تے لاؤ ہاں ادھر تھوڑا جا کر کے آدھا چھاویں لا لو عجیب گل ہے واہ پتر تو بھی گل کمال کیتی ہے معزز آمین حضرات سارے اکرم مل کے دعا کرو نا اللہ می روک دوے کہو نا آمین کہو ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے سارے مل کے حضور دی نعت پڑھنی ہے اللہ رحم کر دے گا مل کے پیار نال ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ اچھا یار جے نعت پڑھو گے اللہ پاک رحم کر دو بھی میرے یار دی ہے نعت پڑھن دا سارے دی آواز ایکو جی ہوئے جڑے کھڑے نے جیباں دا خیال رکھیا جے کیونکہ کھلوتے بندے دی جیب چھیتی کٹی دی تے باقی جڑے ادھر کھڑے ہو بھی اپنا خیال رکھو مل کے پیار نال ایک سب نے پڑھنا ہے ایک میں ہی نہیں ان پر قربان یار پڑھو گے تے بارش رکے گی انشاءاللہ میرا ایمان ہے سب نے اینو نہ ہلاؤ تھوڑا جے سائڈ تے ہو جاؤ تھوڑا جے یار ٹیبل ہلدا یار پترو سائڈ تے ہو جو خدا دا نہ ادھر ہو جو میرا چاند نہ کرو یار تار اوے نہیں انہوں کو پران ہو جو ادھر ہو جو ادھر سائڈ تارانو نہ ہلاؤ چالے تمہیں میرا چنہ منہ ادھر ہو ادھر ہو جلدی سائڈ یار حضور دی نعت پڑھو گے نا اللہ رحم کر دے گا سارے پڑھنا ہے ہاں حضور دی نعت پڑھا گے نا کہ اللہ کرم کر دو سارے پڑھنا ہے بیٹا بیٹھ جاؤ نیچے ایک میں ہی نہیں ان پر قربان سارے دی سجے کھبے آواز آوے حضور دے نوکران دی میرا چان ابو بکر میرا چانوار سب دی آواز آوے ایک میں ہی نہیں ان پر قربان ہے جنہ مجمع قسمیں مر جانا منا منہ مٹی قبر تے پا گئے اگلے کہنا ہو گیا کسے تیرے نال نہیں جانا قبر چلا رسول دا پیار کا مونا چلیا کنہ لی بولنا جنہ تیرے واسطے نہیں بولنا میرے نبی واسطے بولیا کرے میرا نبی تیرے واسطے او دو بولے گا جدو قیامت نو تیرے واسطے کوئی نہیں بولے گا مل کے لائٹ موبائل دی بند مل کے پڑھنا ایک میں ہی نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا جے تسی نعت پڑھو گے تے میں گل تورنی ہے تے ایتھے ہی لگ پتا جانا حضور دے پروانے آندا بلال کولیاں تے بولیا اج بارش چ بولو بارش نو پتہ لگے حضور دے نوکر بول دے پین سب دی آواز موبائل دی لائٹ بند رکھ بچے اکھاں نو پیندی سارے نے آواز ویکھو نا میں ہجے تھوڑی جی دعا کرن دیا اللہ سونیا تے بارش رک دی پئی ہے جس دلوں پڑے قسمیں میرے کہنتے پڑھن دیا جے دلوں پڑھیں تے ہونے ہی رک جاوے ایک میں ہی نہیں ان پر قربان جدو میں گلی اتریا تے میں درود پڑھنا شروع کر دیتا سی میں ویکھیا کنیاں لے پئیاں نہیں تے درود پڑھن والا بندہ اللہ پاک نوں دعا منگے درود دی برکت ہی نہیں ہے سارے پڑھو گے نا تے رحمت ہو جائے گی سب نے پڑھنا ہے ایک میں ہی نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین ہے وہ رب دو عالم کا محبوب یگانہ ہے
مل کے پیار نہ پڑھنا ہی میرے چند جنے کھڑے نے میرے مکھن سارے پڑھو میرے پترو حضور دی نعت ہے سب دی آواز آوے تاڑی آواز میں نو انج وجے جویں کرونا خان صاحب نو وجہ ہے سب دی آواز ہے نا حضور دی نوکری چ پڑھو گے تے ٹھنڈ پینی ہے نا ذرا نعت پڑھنی تے میں اگے گل تورنی نہیں تے ایتھے ہی ہے مل کے وہ زہرا کا بابا ہے حسنین ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے اللہ جنہیں بیٹھے نے اپنے حضور دی غلامی چ موت نصیب فرمائے انہیں سمجھاؤ اس پیار دھیان نہ بٹھانا دھیان یہ تو نکا دے نال بالا ہو عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا پترے لوکی دیاں کھیڑا ہی ویندے رہن گے تے جلسہ کوئی نہیں ہونا جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے محبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں مازاق دے کاجل والے نبی نو ماننے والوں بدل رحمتاں دے چھائے ہوئے نے انج پہ آؤ لگ دائے مولا کرم کمائے ہوئے نے بدل رحمتاں دے چھائے ہوئے نے انج پہ آؤ لگ دائے جویں فرشتے بھی آئے ہوئے نے عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو سرکار مدینہ دا کلمہ پڑھن والے میرے مدنی کریم آقا نو ماننے والے میرے مبر صادق نبی دا پیار لے کر بیٹھنے والے سجدہ میں جندب فرماندیاں نے ذرا بات سمجھانا چاہ رہا سا ایک بی بی آن کے کہن دیئے یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ آقا جی آقا جی آقا جی کملی والیا سونیا محبوبہ تاڑے قدمہ تو ماں باپ قربان میرا بچہ گونگا وے میں ترمہ جی ہج کمانگا اللہ جاندہ توجہ میرے وال ذرا پیار نبی سونیا دعا کر دو اللہ رحم کر دے وے میرے نبی کریم نے دعا کی تھی رب دعوی دعوالا سو کا یوتی کا ربو کا پتار دا تو سا آخ دے اسا موڑنا نہیں اسا دل محبوب دا توڑنا نہیں جیڑے والے منظر ہوئے گا ادری صاحب ویس صاحب کیسا منظر ہوئے گا جیڑے والے مصطفیٰ دے نوکر سامنے ہونگے تے کہن دی ہوگی سن کہن لگی کملی والیا میرا بچہ بول دا نہیں حضور نے لوابے دہن پایا دعا کر دیتی پانی چملا کے تے میرے نبی کریم نے لوابنا دی لب پا دیتا تے جا بی بی ہے ڈول پانی دا لے جائے نو پلایا کر نال دعا کر دیتی سجدہ میں جندب فرماندیاں نہیں میں ایک دن قریب تو لنگی میں پوچھیا نہیں سنا بچے دا کی آلے کہن دیئے جس دل دا حضور نے لب پا کے نبی اللہ پانی پلایا تے دعا کی تیئے اس دل دا پتہ لگا گنگیان گلہ کرا جان دائے بولنا جے تے پتہ لگے پوری چونگی تک وا جائے محمد دے رتبے میں سلوٹ یوں تو سا دل جت لیا سارے امانداری نہ پڑھنا ہے اللہ جاندہ ہے محمد دے رتبین جہانا دی رحمت کو ہاں کوئی نہیں سکدا وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نمان بھی جگتے ہن آ کوئی نہیں سکدا ہاتھ کھڑے کر کے
نواں نبی جگتے ہن آ کوئی نہیں سکدا ہاتھ کھڑے کر کے گج وج کے کہنا ہے محمد دے رتبے ترجمہ جی کر لیے مشرق چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام شمال چ میرے محمد دا نام جنوب چ میرے محمد دا نام لیندے چ میرے محمد دا نام چڑھدے چ میرے محمد دا نام دکھن چ میرے محمد دا نام پربت چ میرے محمد دا نام ظاہر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام ارقا چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام برکات چ میرے محمد دا نام خزان چ میرے محمد دا نام موزے چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشق چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام لیندے چ میرے محمد دا نام چڑھدے چ میرے محمد دا نام دکھن چ میرے محمد دا نام پربت چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام تورات چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موتا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکہ چ میرے محمد دا نام صوبیہ چ میرے محمد دا نام ڈویژن چ میرے محمد دا نام سلیہ چ میرے محمد دا نام سیلا چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام یوسی چ میرے محمد دا نام دیہاتا چ میرے محمد دا نام شہرہ چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام قول چ میرے محمد دا نام فعل چ میرے محمد دا نام ظاہر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام فلک تے میرے محمد دا نام عرش تے میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام اقصی چ میرے محمد دا نام نبیاں چ میرے محمد دا نام رسولہ چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام ویار چ میرے محمد دا نام وبھار چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام کوثر تے میرے محمد دا نام شان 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 کہتے ہو میں لکھ کے غلط کر جاواں مشرق چ میرے محمد دا نام شمال چ میرے محمد دا نام جنوب چ میرے محمد دا نام میں مکھ دی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا چند تو موبائل چ لگا سا میں حضور دی تعریف کرن دیا سا ہائے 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 میں ترجمہ انج کرانگا قدر نبی دا جڑے دنیا دار کمینے قدر نبی دا
حضر یوسف داوا معلوم ہویا تے بھائیاں مصر گیا نو قدر نبی داوا معلوم ہو سی تے قبراں وچ گیا نو ایتھے تے گلاں کر چھڑنے ہیں نا اے جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا اللہ دی قسمیں جنہ یار نہ لائی نہ کولے نہیں ویکھے ہی ہے